لکھیا دھوڑ دے وچوں ایک سواری نمودار ہوئی سوار تیز رفتاری دے نال خیمیاں والے سواری دوڑائی آندے میرے آقا حسین اگے نکل کے آپ نے روکے آپ نے فرمایا ٹھہر جا سوارا آل حسین زندہ ہے ٹھہر جا سوارا حال حسین زندہ ہے اگے فاطمہ زہرا دی بیٹیاں دے خیمے نے عزیزان گرامی سوار قریب آیا آنکھیں آندہ آقا میں مخالف نہیں میں تے غلام میں تیری بیمار بیٹی سغرا دا خط لے کے مدینیوں آیا میرے امام عالی مقام دی بارگاہ دے اندر جدو سوار نے خط دیتا میرے آقا حسین نے اپنی بیٹی بیمار سغرا دا خط کھول کے پڑھیا اتے لکھی ہے سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے وے اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نیایوں سارا نالانیاں نے بابا حسین تسی تے کوفے دے اندر گئے چلے ہو کوفیاں نے توڑے نال بڑا پیار کیتا ہوئے گا میں مدینے دے اندر ویرانو یاد کرنی میرے آقا حسین دے آنسو نکل گئے نے میرے آقا حسین نے اس سوار نو آکھیا آن والے نو پانی پلائی دائے کھانا کھلائی دائے پر اس کربلا دے میدان اندر آج میرا علی اصغر بھی پیاسا ٹر گیا ہے علی اکبر بھی پیاسا چلا گیا ہے آپ نے فرمایا جا میں تیرے نال وعدہ کرنا قیامت والے دن نانا جان دے کولوں حوض کوثر دے جام لے کے پلاواں گا نال میری بیٹی سغرا نو پیغام دے دیں سغرا ہن اپنے ویراں دا انتظار نہ کری اپنے بابا دا انتظار نہ کری ان قریب سغرا دا بابا بھی دین مصطفیٰ تے شہادت نوش کر جائے گا میرے آقا حسین نے سوار نو واپس بھیجیا سوار نو واپس بھیجیا آقا حسین او خط لے کے خیمیہ دے اندر گئے نے سیدہ زینب نے سوال کیتا بھائی جان اے سوار کون سی میرے آقا حسین نے فرمایا سیدہ اے حضرت سغرا دا قاصد آئے مدینے پاک جو قاصد آئے پھر آپ نے سارے خیمے والیاں حضرت بی بی سغرا دا خط پڑھ کے سنایا خط سن کے پورے خیمے اندر کوہرام مچ گیا میرے آقا حسین نے خط اٹھایا اٹھا کے حضرت علی اکبر دے لاشے تے چلے گئے علی اکبر دے لاشے تے جا کے آندے علی اکبر تو بہن نال ایک مہینے دا وعدہ کر کے آیا سی اج تیری بہن مدینے دے اندر تیرا انتظار کر دی پئی میرے آقا حسین حضرت علی اکبر دے لاشے دے ہوتے حضرت بی بی سغرا دا خط رکھ دیتا شاعر منظر کشی کر دیں میرے آقا حسین نے فرمایا ہوئے گا شاعران دے جواب سغرا دیا ویرا دے جواب سغرا دیا ویرا تے حضرت آنکھ سنایا طرفی لاش علی اکبر دی وچوں اے آواز آیا معاف کریو میری امڑی جائی میں وعدہ توڑ نہیں نبھایا عزیزان گرامی خیمیہ دے اندر کوہرام مچیا میرے آقا حسین نے فرمایا صبر کرو ان اللہ مع الصابرین اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نال ہوندے نال ہی میرے آقا حسین نے ذوالفقار حیدری پکڑ لئیے نانا جان دی دستار بن لئیے میرے آقا حسین آندنے خیمے والیو ہن الوداعی سلام قبول کر لو ویکھ لو حسین نو پھر توانو حسین
حسین نظر نہیں آئے گا۔ میرے امام علی مقام نے خیمے والے نو الوداعی سلام آکھیا، نگاہ اٹھا کے ویکھیا بیبیاں دے درمیان حضرت سیدہ زینب نظر نہیں آ رہی۔ میرے آقا حسین نے قدم اٹھایا، سیدہ زینب دے خیمے دے اندر چلے گئے۔ حضرت سیدہ زینب استقبال واسطے کھڑیاں ہو گئیاں نے۔ میرے آقا حسین نے فرمایا سیدہ پریشان نہ ہو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والیاں دے نال۔ حضرت سیدہ زینب آندیاں نے بھائی جان بہناں نو بڑے چاء ہوندے نے، جدو ویر گھر جاون بہناں نو بڑے چاء ہوندے نے، پر مینوں تواڈے آن دا انداز انوکھا لگدے پیا۔ نال میں علی دی دھیاں فاطمہ الزہرا دی بیٹیاں میں جاننی ہاں، جدو میرے بابا علی میدان جنگ چ جایا کرتے سن، اسی طرح جرت بہادری دے نال گھر وچ آیا کرتے سن۔ میں سمجھ گئی ہوں تو ہی تے علی دا لال ہے، تو ہن کربلا دے میدان چلی آئے، تو کربلا دا مسافر بن کے جا رہی آئی۔ مسافراں دی دعا اللہ جلدی قبول فرما لیندے۔ حضرت سیدہ زینب آندیاں نے کربلا دیا مسافراں میرے واسطے دعا کر جاؤ۔ حضرت سیدہ زینب نے جدو دعا دیا کیا، میرے امام علی مقام نے فرمایا سیدہ قاضی دعا کرا۔ حضرت امام علی مقام نے جدو پوچھیا، سیدہ زینب آندیاں نے ویرا تیرا امتحان ختم ہون والا ہے، میرا امتحان شروع ہون والا ہے۔ کوفے دے بازار ہون گے، ابن زیاد دا دربار ہوئے گا، دعا کر جاؤ تیری پین دے پائے سبات نو لغزش نہ آ جائے۔ فاطمہ الزہرا دی چادر تطہیر نو میں داغدار نہ کراں، صبر دا دامن نہ چھڈاں۔ وے ویرا ہن تو چلے آئے، آخری ویلا پیار تے دے جاؤ، آخری ویلا بہن دے سر تے پیار تے دے جاؤ۔ میرے امام علی مقام نے ہاتھ اٹھایا، حضرت سیدہ زینب نے سر دے اتے جدو رکھیا، حضرت سیدہ زینب نے دوویں ہاتھ کوٹ لینے پکڑ لینے تے آندیاں نے وے ویرا دل کردا اے میں تینوں جان نہ دیواں، دل کر دے میں تنو جان نہ دیوا، پر ویرا تیرا فیصلہ ڈالے۔ میرے امام علی مقام نے فرمایا ہمشیرہ صبر کرو اور میں نو اجازت دیو، اے نہ ہوئے کہ کوفی بزدلی دا تانا نہ دے دیں۔ میرے امام علی مقام مسلمان بھائیو سیدہ زینب دے کولو اجازت لے کے نکلے، اگے ویکھیا حضرت شہر بانو خیمے دی اوٹ وچ کھڑیاں نے، عرض کر دی نے آقا ایک منٹ واسطے تشریف لے آنا۔ میرے آقا حسین خیمے دے اندر گئے، ہاتھ جوڑ کے آندی نے آقا جدو شوہر شفیق ہوئے عورتاں دے مزاج اندر ایک سستی پیدا ہو جاندی ہے، کھانا لیٹ پیش کیتا ہوئے یا کسے معاملے دے اندر خدمت دے اندر کمی رہ گئی ہوئے تے آقا میں نو تساں معاف کر دینا۔ میرے آقا حسین نے فرمایا شہر بانو تینوں ایک وار معافی نہیں تینوں لکھ وار معافی ہے، تینوں ایک وار معافی نہیں تینوں لکھ وار معافی ہے۔ تے عرض کر دیا نے آقا ہن تسی چلے جاؤ گے میں کدھر جاواں گی؟ ایک شاعر دی زبان دے اندر ترجمہ کر لئیے، حضرت شہر بانو آندیاں گیاں لوکاں دیاں جد اجڑن دھیاں، لوکاں دیاں جد اجڑن دھیاں، ٹر جان دیاں نے پیکے، آقا میں اجڑی کس پاسے جاواں، نہ سورے رہ گئے نہ پیکے۔ میرے امام علی مقام نے فرمایا صبر کرو، ان اللہ مع الصابرین، اللہ تعالیٰ اجر وکھری عطا فرمائے گا۔ عزیزان گرامی میرے آقا حسین سواری دے اتے سوار ہون لگے نہیں، خیمے والیاں نو آندے نے خیمے والیو
الوداعی سلام ہے ہوں تانوں حسین نظر نہیں آئے گا میرے آقا حسین مسلمانوں جدو سواری دے اتے سوار ہون لگے نے ذہن دے اندر خیال آیا کوئی چڑھان والا ہوندا اج عجیب و غریب منظر ہے عزیزان گرامی خیال کی آیا کہ جدو معراج نبی نو ہویا جدو معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا کوئی نہیں رہ گیا واگاں پھڑن والا جدو وار حسین دا آیا خیمے وچوں بی بی زینب نکلی جس برخا منہ تے پایا پھڑ رکاب سواری دی آکھن لگی چڑھوے امڑی دیا جایا میرے آقا حسین سواری دے اتے سوار ہو گئے نہیں سواری نو ٹورن لگے نے لیکن سواری ٹردی نہیں میرے امام نے جھڑکیا آپ نے فرمایا جلدی ٹر اے نہ ہوئے کوفی بزدلی دا تانا دے دیں جلدی کیوں نہیں سارے انہوں لے کے گئی ہیں میری باری کیوں نہیں ٹردی سواری نے اپنی گردن دے نال اشارہ کیتا اشارہ کر کے دسیا یا امام عالی مقام بیکھو خیمے دے اندر حضرت بی بی سکینہ ہاتھ جوڑ کے آندیاں نے نی سواری نہ چلی تیرا چلنا میری یتیمی بن جائے گا میرے بابے نو نہ لے کے جامی میرے امام عالی مقام تھلے اترے نے حضرت سیدہ سکینہ نو سینے لایا سینے لا کے آندنے سیدہ صبر کرو ان اللہ مع صابرین اللہ صبر کرنے والیاں دے نالے حضرت سیدہ سکینہ آندیاں نے بابا میں نو ایک مسئلہ دسی جانو میرے امام علی مقام نے فرمایا پوچھ بیٹی کی مسئلہ پوچھنا ہی بیٹی سکینہ آندیاں نے بابا میں نو دسی جامی یتیم کنو آندے نے یتیم کنو آندے نے میرے آقا حسین نے فرمایا بیٹی میری شہادت تو بعد لوگ تینوں یتیم کہہ کے پکارن گے بیٹی تو یتیم ہو جائیں گی میرے آقا حسین نے اشارہ فرمایا فضا میری بیٹی نے اٹھا لو انہوں صبر دی تلقین کرو میرے آقا حسین سواری دے اتے سوار ہوئے نے عزیزان گرامی ادھر کوفی جڑے نے ادھر کوفی کھڑے ہوئے نے جدو میرے امام عالی مقام ذوالفقار حیدری پھڑ کے نانے دی دستار لے کے کربلا دے میدان اندر گئے تے منظر کیسا سی یہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن تو ایک طرف